جڑا کربلا وچ جان واسطے ٹنگا کمی جا رہی ہوں خالی کربلا روانہ ہوئے لوگوں ہاں وہ کربلا والا نہیں ہے او کمینہ ہے وہ صرف ہاں اعلیٰ حضرت فرمایا ہاں اے میں نو تھلی جلد دے کدھر گئی ہو 11ویں جلد اے اعلیٰ حضرت فرمایا آپ نے فرمایا کہ آل بیت کا ذکر لوگوں کو رلانے کے لیے اور غم تازہ کرنے کے لیے اور فرمایا انہوں دی مظلومیت ذکر کرنا کہ کچھ نہیں کر سکتے سن اعلیٰ حضرت فرمایا حرام ہے فرمایا ہوتے ہف تکلیم دے مالک سن پھر جناب انہوں نے القواقب الدری امام عبد الرؤف مناوی لکھا جدو امام زین العابدین مدینہ منورہ پہنچے تھے یہ جا ایک آ گیا امام زین العابدین کو کہنے کہ بڑا افسوس ہویا امام زین العابدین انج ہتکڑیاں لگی سن بیڑیاں پائیاں سن آپ نے انج اشارہ کیتا ہتکڑیاں بھی ٹوٹ گئیاں بیڑیاں بھی فرمایا تو کی سمجھنا سی مظلومہ بھلا قوت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی بس اتنی بات ہے ہاں فرمایا قوت ہوندیاں ہاں قوت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی ہاں قوت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من سلطان الہند انج ایک باری کرن تے 90 لاکھ کلمہ پڑھے تے جنہاں دے صدقے ساریاں چیزاں حضور نے ایتھے جنہاں نو کھلایا ہوئے گالے کرنے والی ایسی آل بیت دا ذکر کرنے ایسی نہیں کہ قوت ہوندے بس اتنی بات ہے صرف اس تو زیادہ اعلیٰ حضرت بریلوی فرماندے ہیں حرام ہے گل کرنا یہ تے توہین ہے اپنی دھی دی کوئی گل کرنا میری دھی ایک میں مولوی دی تقریر سنی ایتے تسی بھی انہوں بلاندے کہتا ہو حضرت سکینہ روندیاں گیا ایک دروازے دستک دیتی میں کہتا تو اپنی دھی دے بارے گل کر سکنا کتیا تو آل بیت دی شہزادیاں دے بارے بکواس کرنا جن کا آنچل نہ دیکھا میرو ماہ نے انہاں دیا چادرہ اتریاں تو پھر دنیا کیویں قائم رہی نا بس قوت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائیں دنیا اتو پیاسے گئے دین دنی دے سائیں بس اتنی بات ہے اہل سنت توجہ اے ہون ایک 1.5-2 صدیاں دی گل ہے حضرت سائیں توکل شاہ امبالوی سید بھی نہیں ہیں صرف فقیر ہیں حضور دی امت دے ولی ہیں مسجد بیٹھے ہوئے آپ نے ایک مسئلہ دسیا لوگوں نو فرمایا جنت وچ ایک درخت ہے جڑا جنتی 500 سال اتے چڑھے گا تے پھر 500 سال تھلے اترے گا 500 سال مسافت اتے چڑھن دی تاں پھل ترٹے گا تو جڑے آپ دے مرید بیٹھے سن انہاں کہا حضور ہے تے جنتی نو سزا ہوئی کہ انعام ہویا کوئی 500 سال اتے چڑھو دیکھ پھل توڑنا ہے تو مالٹا تو پھر 500 سال تھلے آ اے تے سزا ہوئی سائیں صاحب فرمایا جلے ہو اے مطلب نہیں حدیثاں گھر بیٹھ کے سمجھ نہیں آندیاں انجی گمراہی پھیل دی دو زانو ہو کے کسے دے سامنے بہنا پیندا ہے اے بی سی گھر نہیں سمجھ آندی تو کال رسول اللہ گھر سمجھ آ سکنا حضرت سائیں توکل شاہ امبالوی مسجد بیٹھے ہو سن مسجد دے دروازے تے شاتوت دا درخت سی فرمایا اے مطلب نہیں اس حدیث دا اے مطلب ہے مثلا سمجھو بھائی جنتی ہے بیٹھا درخت ہوے جنتی انج اشارہ کرے گا پھل ٹوٹ کے اودی گود وچ آ جائے گا تے جدو سائیں صاحب نے انج کیتا تے او شاتوت دا درخت سائیں صاحب ول چل پیا تے آپ نے فرمایا اے میں تے مسئلہ سمجھا رہا ہوں اوتھے ٹھہرا رہو میں آکھا صدیاں بعد سائیں توکل شاہ امبالوی خون رسول بھی نہ ہوئے شارع انج کرے تے درخت چل پوے جو حسین نہر فرات نو انج کہندے اتنی بات واخر دعوانا